اپنی زندگی تبدیلی پیدا کرو، اپنی زندگی تبدیلیاں پیدا کرو۔ خدا را ان دنیا دی محبت دی خاطر، ان دنیا دے فسادات دی خاطر اپنے دل وچ نفرتاں پیدا نہ کرو، اپنے دل وچ اتنی نفرت نہ پیدا کرو جو ایک بدے چہرے نہیں بھومدے، سکو ایک بدے شکلہ نہیں بھومدے، اتنے فاصلے آمدن اساں ایک بے کو دیکھا نہیں گورا نہیں سے کریں دے۔ یہ سب شاید تھی رہ وننی ہے، یہ دنیا دے میلے تھی رہ وننے، ان دنیا دی خاطر اپنے دل وچ اتنی نفرت نہ پیدا کرو۔ حضرت شیخ سعدی فرمیندن تو آپ ایک جگہ تو گزر دے پہ ہن تے ایک نوجوان کو لٹھے نے ہوندے اکھیں چو ہنجون تے اللہ سے کرو دعا منگدا بیٹھا، عرش کو دیدا بیٹھا تے اللہ سے کرو دعا منگدا بیٹھا، پروردگار کاش میرے بچپنے کو واپس لٹا دے، میرا بچپنا واپس لٹا دے۔ شیخ سعدی میں بڑا پریشان تھا ہوں نوجوان کریں گا، میں کہ اللہ دا شکر کر، اللہ تے کو جوانی دیتی ہے، پروردگار کروں بچپن کیوں منگلا بیٹھی؟ ہوں دے اکھیں چو ہنجو نے کہا کہ کیویں نہ منگا، بچپنا ہوندا ہا، نہ کوئی دشمنی دا پتہ ہوندا ہا، نہ کوئی نفرت دا پتہ ہوندا ہا، محبت پاک ہوندی ہے، رشتے پاک ہوندے ہن، نہ پتہ ہوندا ہا دشمنیاں کیا ہن، نہ پتہ ہوندا ہا نفرتاں کیا ہن۔ جی بچپن دے نہ کوئی نفرت ہوندی ہے، نہ کوئی دشمنیاں ہوندے ہن، نہ جھوٹے رشتے ہوندے ہن، نہ مفادات دے رشتے ہوندے ہن، بس محبت دی زبان یاد ہوندی ہے، نہ کوئی مفادات دے رشتے ہوندے ہن۔ جو ہی جوان تھیوں دنیا دی محبت دل وچ غرق تھئیے، بس دنیا دی لالچ دل وچ غرق تھئیے، رشتے کو کھو بیٹھو، آج بھرا دا نہیں، پیو پت دا نہیں، دنیا دی محبت سینے چ انجی غالب تھئیے، اور اکھیں چ حیا نہیں رہ گیا، بس نفرتاں ہی نفرتیں۔ میں پروردگار کو اپنا بچپنا منگدا بیٹھا، جی بچپن وچ محبت خاص ہوندی ہے، رشتے خاص ہوندے ہن، محبت پاک ہوندی ہے، جے ہوندے آسے کٹھے تا ہوندے آسے۔ تو میرے دوستو یہ زندگی دی حقیقت ہے، کئی ویلے بھی سارے چہرے قبرستان دے حوالے تھی ویسن، دنیا دے رولیں دی خاطر اپنے دل وچ نفرت نہ پیدا کرو، اپنے دل وچ نفرت نہ پیدا کرو۔ اگر کہ تھوں زیادتی تھی بھی گئی ہے نا، اپنے فیصلے اللہ تے چھوڑ دیو۔